بسم اللہ الرحمن الرحیم۔ رحمانی نیوز HD کی جانب سے میں ہوں محمد ارشد کھوکھر، پروگرام فلمی ستارے لے کر۔ ہمارے آج کے سٹار ہیں عظیم موسیقار بابا جی اے چشتی۔ بابا جی اے چشتی کا پورا نام یا اصل نام غلام احمد تھا، مگر وہ جی اے چشتی کے نام سے پہچانے گئے۔ بابا جی اے چشتی کو شروع ہی سے، بچپن ہی سے، اسکول کے زمانے سے نعتوں کا بڑا شوق تھا۔ وہ بڑا اچھا گاتے تھے۔ اس طرح ان کا دھیان زیادہ تر میوزک کی طرف ہو گیا۔ قیام پاکستان سے قبل انہوں نے درجن کے قریب فلموں کا میوزک دیا، مگر وہ بات نہ بن سکی، ان کا نام پہچانا نہ گیا۔ قیام پاکستان کے بعد جب پاکستان میں آ کر انہوں نے اداکار نذیر کی فلم پھیرے کا میوزک دیا تو ان کے نام کا ڈنکا بجنے لگا۔ انہوں نے ایک ہی دن میں آٹھ گانے پھیرے فلم کے کا میوزک دیا، ان کی دھنیں بنائیں اور وہ آٹھوں کے آٹھوں گانے پاپولر ہوئے۔ انہوں نے سب سے پہلے عنایت حسین بھٹی کو پہلی دفعہ گلوکار، پہلا گانا چانس دیا، ان کا گانا اس فلم میں رکھا پھیرے میں۔ پھر جو منور سلطانہ ہے، منور سلطانہ اگرچہ قیام پاکستان سے قبل ہی گا رہی تھیں، لیکن ان کو بھی کوئی جانتا نہیں تھا۔ ان کی پہچان بھی اسی فلم سے ہوئی اور عنایت حسین بھٹی کی پہچان بھی اسی فلم سے۔ پھر عنایت حسین بھٹی نے آگے چل کر بہت بڑے اداکار، ہدایتکار، فلم ساز، گلوکار بنے۔ یہ سب بابا جی چشتی کی بدولت تھا۔ فلم پھیرے اتنی کامیاب ہوئی، اس نے لاہور میں سلور جوبلی منائی۔ یہ پاکستان کی پہلی سلور جوبلی فلم تھی۔ ابتدائی دنوں میں بے سر و سامانی سے اتنی اچھی فلم بنانا عجوبے سے کم نہ تھا۔ اس فلم نے شاندار کامیابی حاصل کی۔ پھر اس کے بعد، پھیرے کے بعد لارے، پتن، یکے والی، ماہی منڈا، دلہ بھٹی، میرا اپنا چاچا جی، ہتھ جوڑی، مکھڑا چن ورگا، بابا دینا، میرا بابل، چن ویر چن پتر، سلطانہ ڈاکو، ماں پتر جیسی عظیم فلموں کا میوزک بابا جی نے دیا اور یہ تمام فلمیں پاکستانی فلم انڈسٹری کا مغز ہیں۔ بابا جی نے ان فلموں کے گیتوں کی دھنوں میں پتہ نہیں کون سا جادو بھر دیا تھا کہ ہر سننے والا ان گیتوں کا دیوانہ ہو گیا۔ پاکستان انڈسٹری میں ایک بڑا نام میل گلوکاروں میں مسعود رانا کا ہے۔ مسعود رانا کو بابا جی نے سب سے پہلے اپنی فلم ڈاچی میں گوایا۔ گانے کے بول تھے، ٹانگے والا خیر منگدا۔ یہ اتنا حزین قادری کا لکھا ہوا یہ گانا، بابا جی نے اس کی دھنیں بنائیں، میوزک دیا، اتنا کامیاب ہوا کہ جس کی مثال نہیں ملتی۔ اس ایک گانے سے مسعود رانا چھلانگ لگا کر صف اول کے گلوکاروں میں ان کا شمار ہونے لگا۔ آج اگرچہ یہ تینوں ہستیاں، مسعود رانا، حزین قادری اور بابا جی چشتی، ہم میں موجود نہیں، مگر ایک ہی گیت ان کے نام کو زندہ رکھنے کے لیے کافی ہے، ٹانگے والا خیر منگدا۔ لوگ اس گیت کی کامیابی کے بعد، مسعود رانا اس گیت کی کامیابی کے بعد آسمان کی بلندیوں کو چھونے لگ گئے اور ان کی شہرت کا گراف کہیں سے کہیں پہنچ گیا۔ بابا جی کا فنی کیریئر ایک طویل عرصے پر محیط ہے۔ انہوں نے اس دوران کم و بیش 1000 کے قریب گیتوں کی دھنیں بنائیں، جنہیں پورے ملک میں خوب پذیرائی ملی، یعنی گانے یہ بہت پاپولر ہوئے، اسٹریٹ سانگ بنے۔ ان میں چند ایک گیتوں کا ذکر میں کرنا مناسب سمجھتا ہوں۔ مینوں رب دی سونہہ تیرے نال پیار ہو گیا، وے چنا سچی مچی، وے چنا سچی مچی۔ پھر کی کیتا تقدیرے، توں رول سٹے دو ہیرے، یہ بھی بہت پاپولر گیت تھا۔ وے اکھیاں لاویں نہ، وے فیر پچھتاویں نہ، وے توں نہیں جاندا پردیسیاں دے پیار نوں۔ یہ بھی بڑا مشہور گانا تھا، بھٹی اور منور سلطانہ کی آواز میں تھا۔ لکھیاں نہ مڑیاں میرے سڑ گئے بھاگ وے، بہت مشہور گانا تھا۔ پھر جے نہیں او پیار نبھانا، سانوں دس جا کوئی ٹھکانا، یہ عنایت حسین بھٹی سے گوایا انہوں نے پہلی دفعہ۔ پھر گانا تھا تیرے لونگ دا پیا لشکارا، نہالیا نہال ڈک لے، یہ بھی بڑا ہی مشہور گانا ہے بابا جی چشتی کا۔ چھڈ جاویں نہ چنا بانہہ پھڑ کے، ہائے وے ڈولے کالجا میرا تے دل دھڑکے، میرا دل دھڑکے۔ یہ پتن فلم کا گانا تھا۔ پھر بیڑی دتی ٹھیل وے، محبتاں دا میل وے، رب نے کرایا ساڈا پتناں، بہت خوبصورت گانا یہ پتن فلم کا۔ پھر ساڈا سجنا پیار کہے بار بار، کیتے ہوئے قرار بھل جاویں نہ، آئی آئی بہار لے کے پھلاں دے ہار، اکھاں کر کے چار پچھتائیں نہ۔ یہ بھی زبیدہ خانم اور عنایت حسین بھٹی کا گایا ہوا گانا تھا۔ سنتوش کمار اور مسرت نذیر پر یہ گانا پکچرائز ہوا، بہت ہی خوبصورت، بہت چلا یہ گانا۔ واسطہ ای رب دا توں جاویں وے کبوترا، چٹھی میرے ڈھول نوں پہنچائیں وے کبوترا۔ یہ گانا دلہ بھٹی فلم کا تھا، بہت مشہور ہوا یہ بھی گانا۔ اور بھی ایسی ایک گانا، یہ انڈیا میں یہ فلم 5 سال دلہ بھٹی چلتی رہی، بہت اچھی فلم تھی یہ۔ صبیحہ خانم پر یہ گانا پکچرائز ہوا تھا۔ جھوٹی اے جہان دی اے، نی کچی اے زبان دی اے۔ بہت مشہور گانا یہ ماہی منڈا فلم کا تھا۔ رناں والیاں دے پکن پرونٹھے تے چھڑیاں دی اگ نہ بلے، سدا نہیں او رہنا ایہہ زمانہ، نی گل سن جا سن جا وے، میں نار پٹولے ورگی، مینوں اکھ دی پٹاری وچ رکھ وے، جھلی جاوے نہ۔ یہ بھی بڑا مشہور گانا زبیدہ خانم کا تھا۔ پھر نہیں ریساں شہر لاہور دیاں، یہ بھی گڈی گڈا فلم کا بہت مشہور گانا تھا۔ چن نال پیار کرن دا سجنا ایہو نتیجہ ہوندا ای، یہ بھی گڈی گڈا فلم کا گانا تھا۔ پھر اکھاں کھول کے پچھان وے میں ہو گئی ہاں جوان، یہ بھی گڈی گڈا فلم کا بہت اچھا گیت تھا یہ بھی۔ جٹی چلی مربیاں دی سیر نوں، ریشم دا لاچا لکھ وے، نالے بلاں تے سجرا سک وے۔ بہت خوبصورت گانا یہ فلم یکے والی کا تھا۔ پھر تیرے در تے آ کے سجنا وے، اسیں جھولی خالی لے چلے، یہ بھی یکے والی فلم کا تھا۔ پھر کلی سواری وائی، بھاٹی لوہاری وائی، یکے والی فلم کا۔ پھر ہان دیا منڈیا وے، اکھیاں توں گنڈیا، چوڑے والی بانہہ نہ مروڑ وے، مہندی والے ہتھ جوڑدی۔ یہ بھی گانا بہت چلا، مسرت نذیر پکچر ہوا، سدھیر ساتھ ہوتے ہیں۔ یہ بھی بہت، یکے والی بہت فلم چلی۔ باری ملک صاحب نے اس فلم کی آمدن سے باری اسٹوڈیو بنایا، یعنی اتنی یہ کامیاب فلم ہوئی لاہور میں۔ پھر زلفاں فلم کا گانا، سانوں سچ دس ڈھولیا پٹولیا وے، کاہنوں ساڈا دل موہ لیا۔ زبیدہ خانم کی آواز میں یہ بھی بہت خوبصورت گیت ہے۔ ساڈی نظراں توں ہوئیوں کاہنوں دور دس جا، ساڈا ویر نے توں کوئی تاں قصور دس جا۔ عنایت حسین بھٹی کا گایا ہوا یہ گانا۔ پھر رب ہووے تے میل کرا دے، نی تیرا میرا رب کوئی نہ۔ یہ اکمل اور مسرت نذیر پر پکچرائز ہوا گانا، فلم تھی سہتی۔ میری چنی دیاں ریشمی تنداں وے، میں گھٹ گھٹ دین دیاں گنڈھاں وے، چنا تیرا پیار نہ بھلے۔ بہت اچھا گانا یہ بھی زبیدہ خانم کی آواز میں تھا۔ دلاں دیاں میلیاں نیں چن جیہیاں صورتاں، ایہناں کولوں چنگیاں نیں مٹی دیاں مورتاں۔ ناہید نیازی کی آواز میں فلم مٹی کی مورتاں کا یہ گانا بھی بہت چلا۔ کرے نہ بھروسہ کوئی دنیا دے پیار دا، کوئی ایتھے جتدا تے کوئی ایتھے ہاردا۔ نہیں بھلنا وے تینوں نہیں وے، وے چیتا رکھ نہیں وے۔ دل نال سجن دے لائی رکھساں۔ آبرو فلم کا یہ گانا زینت پر پکچرائز ہوا، بہت خوبصورت پکچرائزیشن ہے اس گانے کی۔ پلا مار کے بجھا دیواں دیوا وے اکھ نال گل، یہ پنا پر پکچرائز ہوا، فلم تھی موج میلہ۔ بہت اچھا پنا نے یہ گانا پکچرائز ہوا، دیکھنے والا یہ گیت ہے۔ بانہہ پھڑ لے توڑ دے گجرا، چڑھایا سجرا وے تینوں کون موڑ سکدا۔ چل نخرے سڑیے توں میرے جیہی نہیں۔ پھر ٹانگے والیا سواریاں میں تیرے ہان دی، توں وی جاندا نہیں مینوں، میں وی تینوں جاندی۔ بہت اچھا گانا یہ نیلو پر پکچرائز ہوا، سدھیر ساتھ ہوتے ہیں۔ پھر ٹانگے والا خیر منگدا تو ویسے ہی سٹریٹ سانگ تھا۔ ٹٹ جان نہ بلوری ونگاں میریاں، وے چھڈ میری بانہہ منڈیا۔ رشتہ فلم کا یہ گانا ہرن پروین کی آواز میں بہت چلا۔ جتھے آپ وسنا ماہیا سد لے کول مینوں، وے نہ رول مینوں۔ بہت اچھا گانا یہ ہتھ جوڑی فلم کا تھا۔ پھر تھوڑا تھوڑا چن ویکھیا، بہتا رہ گیا کٹاں دے اوہلے۔ یہ بھی ہتھ جوڑی کا۔ میری اک سہیلی نوں توں بڑا چنگا لگنا ایں، پیار تینوں کرے گی، ستائے گا تے نہیں؟ ایہہ وی اچھا، گورے گورے ہتھاں نال سلام تینوں کہنی آں، چوری چوری نہیں، سرعام تینوں کہنی آں۔ یہ بھی ہتھوڑی فلم کا گانا تھا۔ ہتھوڑی کے تمام گانے بہت مشہور ہوئے۔ لیکھاں دیاں لکھیاں تے چلدا نہ زور وے، پانی فلم کا یہ گانا تھا۔ پھر میرا کھلا جھگا ٹٹ پینا تنگ ہو گیا، یہ بھی بہت اچھا گیت تھا پانی فلم کا۔ ساڈی عجب کہانی اے، سن کے پرانے دکھڑے نویں دنیا وسانی اے۔ میرا ماہی کا بہنا راہواں مل کے، میں نہیں جانا ہل کے، یہ بھی نیلوفر پکچرائز ہوا، بہت اچھا گیت ہے۔ پھر اس فلم کا گانا تھا چور میرا ماہی، پھڑ لیا چور میں دہائی نی دہائی، بڑا چر ہوندی رہی اکھاں دی لڑائی۔ یہ بھی میرا ماہی فلم کا گانا تھا۔ وال وال ہو جانا اے میری گت دا، تیرا کی جانا اے بیگانے پت دا۔ فلم بھریا میلہ کا یہ گانا بہت چلا۔ عاشقاں توں سوہنا مکھڑا لکان لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ سر اتے مٹکی تے تلی تے مکھانا، گل کر ایتھے آ کے، ساڈے کول کھال ٹپیا نہیں او جانا۔ بہت دلوں پر یہ گانا فلم ابا جی فلم کا تھا۔ پیار میں نہیں کرنا، میرے کھیڈن دے دن چار، یہ یار مار فلم کا گانا۔ پھر وہ گانا میں پیسہ لے کے جانا، نی دوجا پھیرا پانا، رضیہ اور نیلوفر، بہت اچھا پکچرائز ہوا۔ سوچ کے یار بناویں بندیا، یہ بھی بڑا خوبصورت گانا تھا۔ پھر چاچا یہ گانا، توبہ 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 نی دہائی رب دی، بھوئیں تے نہ اج میری اڈی لگدی، چن جی سلام اے، بندی تے غلام اے۔ پھر نہ ملا نہ، چھڈ میری بانہہ، یہ چاچا جی فلم کے یہ گانے تھے۔ میں چھج پتاسے ونڈاں، اج قیدی کر لیا ماہی نوں، جانی دشمن فلم کا یہ گانا تھا۔ تیری گڈ تے میرا مکلاوا، منڈیا تویتاں والیا، فردوس پر پکچرائز ہوا، اکمل ساتو تھے۔ روٹی فلم کا یہ گانا، ماواں نوں تڑپاون والے آپ کدوں سکھ پاندے نیں، چن میرے مکھنا، بہت یہ گانا پاپولر ہوا۔ عنایت حسن بھٹی کی آواز میں یہ گانا تھا، مالا کی آواز میں بھی تھا۔ بھل گئی میں بھل گئی اوہ جانے، جس ماہیے تے بھلی ڈلی اوہ جوانیاں مانے۔ نور جہاں کی آواز میں، چن مکھنا فلم کا۔ تیرے جیہے پت جمن ماواں کدھرے کدھرے کوئی، ایویں تے نہیں چن ہیریا الڑ کملی ہوئی۔ یہ بھی گانا بہت، بندہ جے کر پیار کرے تے، پیار کرے تے ڈولی نہ۔ یہ تمام گانے چن مکھنا فلم کے تھے۔ پھر جند جان فلم کے، جند جان کے بھی گانے سارے پاپولر ہوئے۔ نہیں جمنا ہور کوئی تیرے جیہا، جند آکھاں کہ جان سجنا، اج مک تے محبتاں دی لالی۔ یہ بھی بڑی مطلب سپر ہٹ فلم تھی۔ کسے دا منڈا کسے دی دھی، واہ نی محبتے کیتا کی۔ فلم بابل دا ویہڑا کا یہ گانا نغمہ پر پکچرائز ہوا۔ بہت خوبصورت گانا، بابا جی نے اس کی بڑی اچھی دھن بنائی۔ پھر کلی کلی نہ جاویں مٹیارے، مسعود رانا کی آواز میں یہ بھٹی حبیب کا گانا پکچرائز ہوا۔ ماہیا وے بنگلہ پوا دے ایتھے، بہت خوبصورت، فلم جگ پیتی کا یہ گانا نیلوفر پر پکچرائز ہوا۔ ہن ساری خدائی اک پاسے، نی میرا ڈولن ماہی اک پاسے، فردوس پر یہ گانا فلم کنجوس کا ہے۔ سجن پیارا ملے کوئی دکھ پھولیے، کلم کلی جندڑی تے نہ رولیے، یہ سجن پیارا کا۔ پھر جیو سجن پیاریا، حال او ربا شکی نہ ہووے دلدار۔ پھر گانا اوہ غیراں دے نال ٹر چلیا اے اپنیاں توں۔ پھر گانا تھا، تینوں میرے ہانیاں منگ لیا میری تقدیر، جیہڑی ڈر کے ڈولی پئی سی، ایہہ میں نہیں اوہ ہیر میریا رانجھنا۔ بہت سجن پیارا کا یہ خوبصورت گیت تھا۔ ہیریو تے مکھنو بہتے سارے سوہنے ہو، حبیب پر یہ گانا میرا بابل فلم کا تھا۔ پھر گانا تھا، تیرے گل کینٹھا میرے گل گا نی، چھلا دے جا نشانی تیری مہربانی، چن ویر فلم کا یہ گانا۔ پھر گانا، او سجنا ایہہ دو دن موج بہاراں دے، توں نہ وسیا کول تے کیویں گزاراں گے۔ پھر گانا، چھپ جاؤ تاریو، پا دیو ہنیر وے، اساں اس رات دی نی ویکھنی سویر وے۔ گل پا کے زنجیری والی کرتی نی ویکھو میں، بہت، فلم شیراں دی جوڑی کا یہ گانا۔ باہواں گوریاں دا ہار بناواں، میں پاواں تیرے گل سجنا، یہ بھی بڑا خوبصورت گانا تھا۔ پھر گانا تھا، اک ٹہنی دے دو پھل سجرے، اک جند تے اک جان، یہ فلم جند جان کا گانا تھا۔ پھر گانا تھا، ست بسم اللہ آیاں نوں، رانی پر پکچرائز ہوا، یوسف خان آ رہے ہوتے ہیں، بہت خوبصورت گانا نور جہاں کی آواز میں۔ پھر گانا مکھڑا چن ورگا، مکھڑا چن ورگا، یہ بھی بہت خوبصورت گانا تھا۔ پھر رولا کو سجنا توں آ جاویں، بہت خوبصورت گانا تھا۔ پھر گانا تھا نور جہاں کی آواز میں، پیار ہن حدوں ودھ گیا وے، ایہدا کوئی کر لے چارہ، ہان دیا وے دلدارا وے، کلیاں نہیں او گزارا۔ پھر گانا تھا، بن گئے پھل گلاب دے اج گوریاں باہواں۔ میں پاسے دے سونے ورگی، سجن نہیں سنیارا۔ بے قدراں نال حال او ربا کرنا پیا گزارا۔ گبھرو پت پنجاب دا نغمہ پر یہ گانا پکچرائز ہوا، بہت خوبصورت گانا ہی ہے۔ کوئی نواں لارا لا کے سانوں رول جا، جھوٹیا وے اک جھوٹ ہور بول جا۔ میں ٹھیڈے کھانی آں ایویں دلیجاں نال، ماں توں نہ پچھاں ڈردی میری عمر دا کنواں سال۔ پھر ٹانگا بھریا سواریاں نال، دل یارو خالی ہو گیا، کنوں دل دا اعجاز پر یہ گانا پکچر ہوا۔ ساتھ فردوس بیٹھی ہوتی ہیں، بہت خوبصورت یہ پکچرائزیشن ہے اس گیت کی بھی۔ پھر دم عشق دا بھرنا پے گا نی، یہ عنایت حسین بھٹی کا گانا تھا، بہت خوبصورت گانا یہ بھی۔ نہ چھیڑ باؤ پیڑ کریندے نازک بندے وے، یہ بھی میوزک تھا بابا جی کا۔ اج خوشیاں دے نال مینوں چڑھ گیا نہال، فردوس پر یہ گانا پکچرائز ہوا۔ ماں کملی میری جھلی ماں، تیرے ہتھ پھڑائی میری ماں، یہ بھی ماں پتر کا۔ کچی کچی نیندرے جگا لیا ای مینوں وے، سس دیا پترا میں کی کہواں تینوں وے۔ اکھیاں نی اکھیاں، جیہدے نال اکھیاں لڑیاں نی، چنگا کرے ماں میری، اس چور نوں لا لے ہتھ کڑیاں۔ یار تے پیار فلم کا، اس کا میوزک بھی بابا جی علی چشتی دیا۔ اکھیاں دے موتیاں دی ٹٹ گئی اے مالا، بھائی چارہ فلم کا۔ صدقے میں جاواں اوہناں توں جنہاں دیاں بانکیاں ٹوراں، حبیب صاحب پر گانا ہی پکچرائز ہوا، ٹور نغمہ کی ہوتی ہے۔ سانوں وی لے چل نال وے باؤ سوہنی گڈی والیا، سٹریٹ سانگ یہ گانا چن پتر فلم کا۔ ہن موئی، ہن موئی، ہنے موئی نی مینوں ہن کی ہو گیا۔ موتی ڈلھ گئے محبتاں والے، سچا سودا پیار جھوٹ نہیں بولنا۔ یہ سچا سودا فلم کے گانے بھی بہت پاپولر ہوئے سارے کے سارے۔ حال اوئے دن چڑھیا اتوار دا سوہنا، بابا دینا کا۔ مکھ متھا نک اکھاں صدقے، حسن تے بے پرواہی، انج لگدا ہے جیویں رب نے اپنے ہتھیں چیز بنائی۔ عنایت حسین بھٹی پر یہ گانا پکچرائز ہوا۔ کمال کا یہ گیت ہے، سلونی کا حسن دیکھنے والا ہے اس گانے پر۔ شیشہ ٹٹدا آواز تینوں آندی وے، توں تے میرا دل توڑیا۔ رب راکھا فلم کا یہ گانا بھی بہت چلا۔ وعدہ کر کے مکرے جیہڑا، سجن نہیں اوہ بیلی اے۔ یہ اچی حویلی کا یہ گانا تھا، یہ بھی بہت نسیم بیگ کی آواز میں چلا۔ اچی لمی کونج جیہی مٹیار ملے، کچھ نہ منگاں ہور جے اوہدا پیار ملے۔ یہ بھی اچی حویلی فلم کا گانا، حبیب صاحب پر پکچرائز ہوا۔ پاگل نیں اوہ جیہڑے سچا پیار کسے نال کردے نیں۔ یہ فلم یار دیس پنجاب دے کا یہ گانا تھا، عالیہ پر پکچرائز ہوا۔ اکھاں لڑیاں دل تے وار ہویا، سانوں اک سوہنی نال پیار ہویا۔ یہ عشق دیوانہ کا گیت تھا۔ دلدارا مینوں تیرے نالوں پیار وی نہیں پیارا، غزالہ پر یہ گانا پکچرائز ہوا۔ ہائے نی کھڑی ہو کے گل سن جا، فلم ذیلدار کا ایک گانا۔ دو دل اک دوجے کولوں دور ہو گئے، ساڈے دل نیں گواہ ماہیا، رونا لیلیٰ اور مسعود رانا پر یہ گانا حبیب اور فردوس پر پکچرائز ہوا۔ دس تینوں پچھے پچھے لایا اے کہ نہ، آپ نہیں ساں بولدا بلایا اے کہ نہ، ساڈیاں توں نیندراں اڈان والیا، تینوں اساں اپنے پچھے لایا اے کہ نہ۔ فردوس پر یہ ذیلدار فلم کا گانا۔ اج بولیا بنیرے اتے کاں، رانی پر یہ گانا پکچرائز ہوا۔ توڑ کے دل نوں ٹر چلے آں جیویں گھگو گھوڑے، یہ غیرت قانون فلم کا گانا تھا۔ سجن مل پچھیا اے پیار دا، میں کملی ہوئی۔ عالیہ پکچر، اقبال ساتھ ہوتے ہیں۔ پتر دا پیار فلم کا یہ گانا ہے۔ زلف دا کنڈل کھلے نہ، اکھ دا کجل کھلے نہ۔ یہ بھی فلم تھی، عنایت حسین بھٹی پر یہ گانا پکچرائز ہوا۔ تک چن پیا جاندا اے، ویکھ ویکھ میرے چن نوں، یہ فلم چن تارا کا یہ گانا تھا۔ ٹر چلے قول نہ قرار کیتا ای وے، سانوں یاد رکھیں اساں تینوں پیار کیتا اے۔ نہیں چھڈنی بانہہ ریشم ورگی، کر لے جگ جو کرنا۔ دھرتی دے لال فلم کا یہ گانا تھا۔ چیتے روے گا ہمیشہ تیرا پیار، تینوں یاد روے نہ روے۔ پھر اسی فلم کا ایک ہوندا غزالہ پر پکچر۔ سک مل کے تے ڈینگا چیر کڈھ کے، ڈباں نچدیاں کھلیاں چھڈ کے، میں ڈگمگ ڈولدی پھراں۔ بہت خوبصورت فلم تھی یہ بھٹی برادران کی۔ پھر گانا تھا نی جندے واہ جند اپنی۔ یہ گانا ایک دفعہ بھٹی صاحب پر پکچرائز ہوا اور ایک دفعہ فردوس پر۔ ویکھو نی میرا سجن بے پرواہ، رونا لیلیٰ، یہ بھلیکھا فلم کا گانا بھی بہت چلا۔ اور ڈیموں لڑ گیا، اڈ بڈ جانا ڈنگ مار کے، ایتھے کدھرے وڑ گیا۔ یہ عشرت چودھری پر گانا پکچر ہوا، جوڑ جواناں دا فلم تھی، فلم تو ناکام رہی لیکن یہ گانا بہت چلا۔ 1975 کے بعد بابا جی کو فلم سازوں، ہدایتکاروں نے نظرانداز کرنا شروع کر دیا اور وہ شدید بیمار رہنے لگے، جس کی بنا پر طویل علالت کے بعد 25 دسمبر 1994 کو بابا جی اس دنیا سے کوچ کر گئے۔ یعنی 1913 میں ہندوستان کے شہر میں پیدا ہوئے اور 1994 میں ان کا انتقال ہوا، یعنی 81 سال وہ اس جہان میں رہے۔ اللہ تعالیٰ ان کے گناہ معاف فرمائے، ان کو درجات بلند کرے۔ خدا حافظ۔